حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر ایک بندہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے آستانے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ مبارک دے کول بے کے اکھاں تو نبی نائے تے روزانہ رو رہے آئے دن رات رو رہے آئے یا رسول اللہ اکھاں چاہی دیا نے یا رسول اللہ اکھاں دی بنائی چاہی دیے 8 دن بیت گئے اکھاں نہیں ملیاں اکھاں دی بنائی واپس نہیں آئی لوگاں نے امیر المومنین دی بارگاہ دے اندر جا کے شکایت کی تھی اے امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک بندہ ہے روزہ رسول دے قریب بیٹھا ہفتہ بیت گیا ہے منگ دینو تے روشنی نہیں ملی حالانکہ دارے ہوئے کہ اللہ دا اعلان ہے کہ جڑا بھی اس در تے آ جائے میں رب خالی نہیں موڑ دا اس بندے نو 8 دن ہو گئے نے اکھا مانگ دیا نو اکھا نہیں ملیاں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آپ مسجد نبوی دے اندر تشریف لے آئے اس بندے نو بازو تو پکڑیا ہلا کے فرمایا اگر صبح تک تینو اکھا نہ ملیاں صبح تک تیری بنائی واپس نہ آئی میں تیری گردن اتار دیا گا ہر بندے دے ذہن دے اندر ایک سوال آ سکتا ہے کہ جناب وہ تے سائل ہے وہ منگن والا ہے اور حضرت عمر نے سائل نو تمغیل آ دیتی اگر اکھا نہ ملیاں صبح تک تینو بینائی نہ ملی تیری گردن اتار دیتی جائے گی تے سائل نو آن والے نو انجی دی تمغی دے رہا لیکن حضرت عمر دے اگلے فرمان تو بات واضح ہو جائے گی حضرت عمر رضی اللہ تعالی نور نظر ولایت دے نال ان دے اندر دا حال سمجھ گئے سن رات بیتی انہوں نے ڈر ہویا کہ اگر اکھا نہ ملیاں تے صبح سر اتر جائے گا رات نو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا وسیلہ دے کہ اللہ دی بارگاہ دے اندر انتہائی گڑگڑایا یا رسول اللہ اکھاں دے دے یا اللہ اپنے حبیب دا صدقہ میں نو بنائی دے دے ورنہ صبح عمر میری گردن اتار دے گا صحابہ کہندے نے رب کعبہ دی قسم ہے صبح دا سورج طلوع بعد جو آیا سی انہوں اللہ نے اکھاں پہلے دے اکھاں پہلے مل گئی لوگاں نے حضرت عمر دے کولوں پوچھیا امیر المومنین 8 دن ہو گئے نے روندے نو نہیں ملیاں ایک رات وچ مل گئیاں وجہ کی ہے آپ نے فرمایا اصل دے اندر اے منافق سی دلوں مانگدا نہیں سی اے منافق سی ایں دے دل دے اندر نفاق سی اے دلوں نہیں سی مانگدا درے رسول دی توہین کرنا چاہندا سی کہ جا کے کواں گا ویکھو لوکی آندے نے اوتھوں کوئی خالی نہیں مڑدا میں خالی آ گیا تے جدوں اینو خطرہ ہویا ہے نا کہ ہن میری گردن اتر جائے گی پھر دلوں منگیاں پھر دلوں آواز نکلی ہے